سب تو پہلے شکریہ ادا کرنا بابا جی دین محمد پٹھی صاحب دا کہ انہاں دی وجہ تو اڈا پلاٹ تے آن دا مینوں شرف حاصل ہویا اور پیر طریقت رہبر شریعت شہنشاہ ولایت حضور قبلہ سید مراتب علی شاہ صاحب گیلانی سچیاری نشائی قادری اے چونکہ میرے نال انہاں دا کرولا ملدا ہے اے مینوں ذاتی خوشی ہوئی ہے تھے آ کے بھی اے نشائی بھی نے سید ہون دے نال نال یہ بڑی بات ہے. نوشو پیر چناواں والا لڑکی آ گیا ستی سا میں خواب ادم وچ باہوں پکڑ جگا گیا. یہ تو کدی کوئی جلسہ اگر پیران دے میں آیا تو تین دساں گا بھی نوشوان دے کنوں نے آج چونکہ انہوں نے جو میرے زمے لایا وہ دے دو فکرے پڑھنے نے. جناب قاری محمد اقبال وہ قبلہ میں ایک جگہ تھے نا مولویوں دے نام لیندے ایک دا نام بھول گیا وہ مینوں فساد پہ گیا تھا میں پہنا بھی کوئی رہ نہ جانا. یہ چونکہ بڑی دیر دی میری خدمت کر رہے ہیں قاری محمد اقبال اگے کیے جی محمد اقبال صاحب زیدہ مجدہ دیگر علماء اکرام اور معزز مہمانان گرامی نقیب محفل نعت خوانان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. یہ میری خوش بختی ہے کہ داتا دی نگری ہے میں حاضر دا اتفاق ہویا تے اے جنی دیر تک حضرت صاحب دے چہرے دا جغرافیہ خوبصورت چمکدا رہا میں پڑھدا رہاں گا. میں چونکہ فیس آف دا انڈیکس آف مائنڈ میں دنیا دے 10 ملکاں پڑھ چکے ہیں اور میں وہ خوش نصیب ہاں جنہوں 6 سال ہو گیا بغداد غوث دے ممبر تے پڑھ دے ہیں. اور حضور مرشد اس سال میں بی بی زینب سلام اللہ علیہ دے روزے تے جمعہ پڑھایا دمشق اور آخری خطاب میرا حضرت بلال حبشی دے روزے دے سی. دنیا ایتھے من دیئے میں اللہ حضرت دی قبر تے چادر چڑھائیے بریلی جا کے یہ تے کرم ہے انہاں دا بالکل. جنہ دے منہ بننے نہیں ہوتے اتے سٹیج دے بہ کے بھی بن جانے جنہ خوش ہونا ہو تھلے بہ کے بھی خوش ہو جانے. الحمدللہ والصلاة والسلام علی اہلہا. اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. انا آتینا کل کوثر فصلی لربک وانحر انا شانیا کا ہووال ابتر. قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان الحسین مصباح الہدا والسفینۃ النجاۃ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. ایک دفعہ درود پڑھو میرے نبی دی ذات سارے. پیر مرشد میں قرآن پاک دا سب تو چھوٹا سورہ سورہ کوثر اے دی تلاوت دا شرف حاصل کیتا ہے. موضوع میرا کچھ ہو رہے ایک نقطہ دے جو اخذ کرنے واسطے میں اس سورت نو پڑھیا. انا آتینا کل کوثر محبوب اساں تو انو کوثر عطا کیتا. میرا خیال بولنا چاہیے تھا بولیاں سواب ہوندہ ہے. فصلی لربک وانحر پاس اپنے رب لی نماز پڑھو قربانی دیو. انا شانیا کا ہووال ابتر بے شک توڑا دشمن ہی بے نامو نشان ہے. ترجمہ ہو گیا. اس صورت وچ صرف 10 منٹ میں میری مرضی دے دیو تے پھر تہاڈی مرضی دے مطابق میں پڑھاں گا. اس صورت وچ کل 10 لفظ نے. علماء میرے حال دھیان کریں گے عدد 10 جڑا ہے اے ذہن چ رکھنا مرشد کنے نے دے وچ لفظ کل 10 3 ایتاں نے ہر ایت وچ 10 10 10 حرف نے. تسی تے بولنا ہے 2 منٹاں دے میرے واقف ہو باقی تے نہ واقف نے. کل سورت وچ 10 لفظ ہر ایت وچ 10 10 حرف. نمبر 3 او حرف جڑا اس سورت وچ بار بار ریپیٹ ہویا او الف ہے تے کنی باری آیا 10 باری. 10 ذہن چ رکھنا ہے کنی باری آیا 10 باری. جڑے حرف
اس سورت ایک ایک واری آئے نے انہاں دی تعداد پھر 10. یہ اصل مصیبت ہے بھی ساڈا مسلک ہے صرف سوراں دا مسلک ہے. سور لان تو بعد یہ جدو شعر پڑھو پھر علم والے دلچسپی نہیں نا جی. لفظ 10 ہر ایت وچ حرف 10 10 10. الف بار بار رپیٹ ہویا کنی واری آیا 10. جڑے حرف دے وچ ایک ایک واری آئے نے ٹوٹل انہاں دی تعداد 10. ہر ایت را تے ختم ہوندی ہے. مجہول پڑھتے رے تے انا توینا کل کوثر رے فصل لربک وانحر رے انا شانئ کا هو الابتر رے. رے دا حروف تہجی وچ پھر نمبر 10. او بولو بھائی بول. پھر 10. قرآن دیاں 114 سورتاں نے جیڑیاں سورتاں رات ختم ہوندیاں نے انہاں دی تعداد پھر 10. یہ اللہ نے بار بار 10 10 10 10 کیوں ریپیٹ کیتا وے؟ اس لئی کہ اس صورت آوندا ون ہر اے دا معنی ہے قربانی تے قربانی دی تاریخ ہی 10 ہے. حج والی بھی 10 نو ہوئی ہے محرم والی بھی 10 نو ہوئی. میں چہرے پڑھ لوں گا تھوڑی دیر تک. مرشد حج والی بھی 10 نو. میں تو انو سناواں تے تسی مینوں سنو بس. محرم والی بھی 10 نو. سن اے دوویں قربانیاں اندر وڑ کے نہیں ہوئیاں. میں حسین پڑھنا ذرا غور کریں. دوویں پیڑے چ ہوئیاں نے. جس پیڑے چ حج والی ہوئی ہے انہوں مینا آندے نے. جس پیڑے چ محرم والی ہوئی ہے انہوں کربلا آندے. تھوڑی جا بولو میرا ساتھ دیو تاکہ لطف آئے. مینا والے بھی 10 نو آئے نے. کربلا والے بھی 10 نو آئے نے. بولی مینا والے بھی ایک نبی دی آل نے. کربلا والے بھی ایک نبی دی. بولو بولو. مینا والے خلیل اللہ دی آل نے اور کربلا والے حبیب اللہ دی آل. میں تھوڑا تھوڑا پرواز لگا کن چہرے دے جغرافیے خوش کرو. میں تے سکھ بچائے نے دلی جا کے توجہ. مینا والیاں تے بھی درود ہے. کما صلی تعالی ابراہیم و علی کربلا والیاں تے بھی درود ہے. دونوں گھراں تے درود ہے. انہاں تے بھی جملہ لگا لاہور دی سرزمین وچ بولن نہ مینا والیاں تو بغیر نماز ہوئے. بولیا نہیں تو کیڑی نیتی بیٹھا ہے. نہ کربلا والیاں تو بغیر. میں لگا جے نماز پڑھنا تسی وچوں ٹوکنا نہیں صرف اینڈ وچ دسنا میری ہو گئی ہے. اللہم صلی علی محمد کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم ہو گئی ہے. نہیں غور نہیں کیتا. پھر سن اللہم صلی علی محمد کما صلیت علی ابراہیم و علی ہو گئی ہے. اور میں حسین چھڑ دیتا ہے. جنی دیر تک وا علی آل محمد نہ کہیں درود مکمل نہیں. تے جب تک درود مکمل نہیں تیری نماز جنہ تو بغیر تیری نماز نہیں ہوندی انہاں تو بغیر تو جنت بڑھ جائے گا. مینا والیاں تے بھی درود. کربلا والیاں تے بھی اچھی بولو ذرا. کربلا والیاں تے بھی. انہاں دوہاں نال مرشد ساڈی رشتہ داری ہے. مینا والیاں دی اسی ملتاں کربلا والیاں دی امت. ایدہ ہی ہے ایسا ایسا رخ بدلتا جا رہا. اے کام نہ کری دوبارہ نہ کری. کیویں ذرا جاگی ایتھے میں چیک کرنا ہے پہ کی میارے پلاٹ والے دوستان دا سنن دا. مینا والے دی یاد صرف امیران تے واجب. پیسے ہیں بکرا لے تے قربانی دے. پتہ نہیں میرا کھانا سمجھا نہیں سکیا. پیسے ہیں تے بچہ لے قربانی دے. نہیں تے کوئی پابندی نہیں مانگ کے کھا لے. پیسے ہیں 7,000 دا ٹکٹ کٹا تے جا کے صفحہ مروہ چ مینا والیاں دی یاد پوری کر. ایدہ ہی ہے. ایدہ مطلب ہے جاگی مینا والیاں دی یاد صرف امیران تے واجب ہے. غریباں نو چھٹی کتھے تولا کربلا والیاں نہ امیر نو چھٹی. بابا جی میں کتھے پڑھ رہے ہیں بولیں گا تو پتہ لگے گا. مینا والیاں دی یاد صرف امیران تے واجب. علماء دی محفل پڑھ رہے ہیں صرف امیر.
गरीबां नूं छुट्टी है, वलिल्लाहि अन्नासि हिज्जुल बैत मन इस्तता अलैहि सबीला, पैसे हैं हज कर जा, इब्राहिम अलैहिस्सलाम दी याद पूरी दुहरा उथे, नहीं ते घर बह जा। लेकिन करबला वाले दी याद जे तू बोलेगा तो मजा आएगा। ना अमीर नूं छुट्टी, मैं थोड़ा जा इलम दा संदूकचा खोलना है तो फिर सादा गल्लां करांगे। ना गरीब नूं छुट्टी, बाबा जी ध्यान मेरा पानी लिया नाराए तकबीर, नाराए रिसालत जी। जुमला लगा मैं पढ़, गौर करे आज मुर्शद तुहाडे वास्ते आ। मीना वाले ने अपनियां अखां ते पट्टी बनी है, पुत्र दे हाथ ते पैर बने ने। मेरा दिखा ली जिन्हों समझ आ गई हाथ खड़े करो, पता लगा भी समझ आ रही है। मीना वाले ने अपनियां अखां ते पट्टी बनी है, अपने पुत्र दे हाथ ते पैर बने ने। तोल करबला वाले नूं 6 महीने दा इत्थे चुक के क्या मांगो पानी। बोल दे जाओ थोड़ा जा तो मैं पढ़ता जाऊंगा। गज के बोल, गज के। मीना वाले घरों खा के गए सन ते गोश्त लैके आए ने। मेरा दिखा लिया तो मैं मीना वाले कमा ती इब्राहिम अलैहिस्सलाम वाले समझी, जदों मैं करबला वाले कमा ती मुस्तफा वाला खानदान समझी। तवज्जो, घरों खा के गए ने ते आउन लग्या गोश्त लैके आए ने। तोल करबला वाले अगर तू कलमा पढ़दा मेरे नाने दा ते सोच 3 दिन दे भुखे नहीं, वो गोश्त लैके आए ने, इन्ना गोश्त दिता ते फिर मुड़ के आए। बोलते सही, मुड़ के आए। उची बोलेगा तो स्वाद आएगा। मुड़ के आए। जुमला शाह जी कलेजा चीरे जड़ा मैं हुण पढ़ना सिर्फ मुर्शद तुहाडे लई। मीना वाले दी मां घर पर्दे विच बैठी रही। पता नहीं उलमा नूं समझ आई है कल की नहीं। जनाबे हाजरा घर पर्दे च रही। तोल करबला वाले दी कदी उस चौक च वट्टे, कदी उस चौक च पत्थर। मैं तो चूंकि वेख के आया ना, एक मंजिल वेख के, जब मैं मंजिल पढ़ांगा तेन सुनावांगा सारियां। मीना वाले दी मां घर पर्दे च रही है ते खुश है, पुत्र आएगा, दावत ते गया। लेकिन करबला वाले दी मां सामने मौत दी अनेरी चलदी है ते खुश होके टोरदी है, पतरा जा रहा ते आना। बोलो आना। ए आ करबला वाले। एक बार फिर बोल, ए कौन है? थोड़ी जी प्रवास दाता दी नगरी मजीद उची लगा कर। जदों हुण मैं मीना बोला ते मुराद इब्राहिम अलैहिस्सलाम लई, जदों मैं करबला बोला ते मुराद मेरा मुस्तफा लई। कदालिका नूरी इब्राहिम मलकूत समावात वल अर्द। अल्लाह ने कहा प्यारे खलील ए पत्थर ते खलो ते जरा उता चाती मार। मुर्शद इंज वेख्या 7 आसमाना दे दर खुल गए। कमर, अतारद, जोरा, शम्मस, मरीख, मुश्तरी, सोहल 7 जमीन तो नजर चली है खलीलुल्लाह दी ते अर्श ते जाके रुक गई है। जिदी अर्श ते जाके रुक जाए ए मीनार है ते जिदी शुरू ही अर्शों पार होवे। करबला का शाह हुसैन जी। जे खुश होगे तो दुआ सैयद को लबोगे, उलमा खुश होगे, चेहरे रखोगे ते नजर रुक गई है। इंज चुकिया तफसीर मजर 1, रूहुल बयान 2, दुरे मंसूर 3, जलाल अहम 4, गिनी जा जिनिया गिनदा। इंज वेख्या खलीलुल्लाह ने ते एक बंदा बदकारी पिया करदा। आप कहंदे ने मरे होए, वो मर गया। फिर नजर की एक जना पिया करदा, क्या मरे होए, वो मर गया। जदों त्रीजे नूं वेख के कहन लगे, अल्लाह ने कहा बस। मेरे ख्याल में समझा नहीं सकिया। बस जेड़ा बददुआ दे के बंदे मार देवे यही मीनार आ, जेड़ा तैफ दे बट्टे खा के उम्मत बचा लवे ए करबला ले। सुभान अल्लाह। जे समझ आउंदी ठीक, नहीं तो मैं इन्ना सस्ता नहीं पे रेत मोती रोलदा रहा। तवज्जो,
7 आसमान वेख ले, फरमाया जमीन अल वेख, 7 जमीना, रमका, जलदा, अरफा, जोया, मलता, सिजीन, अजबा, 7 जमीना। हुण जुमला सुन जे लई मैं मेहनत की है। जिन्हें बने बनाए 14 तबक वेखे ने, बने होए। मैं मेरा ख्याल और ही पढ़ रहा, मुर्शद जिन्हें बने होए 14 तबक वेखे ने, ए मिनाल आई अलम तरा अन्नल्लाह खलक समावात वल अर्द बिल हक, जिदे सामने रब बनाए ने ए करबला वाले। करबला का शाह हुसैन, करबला का शाह हुसैन। जे लुत्फ होंदा तो मैं पढ़दा रहा, वगरना छड़ दिया। जिन्हें बने हुए वेखे ने, ए मिनाल है जिदे सामने बनाए ने करबला वाले। मुर्शद जुमला लगा बोलन, फजल आफिदतम मिनन नास तफवी अलैहिम। ए मिनाल आ प्यांदा है, ए परवरदिगार आ मेरा पुत्र इस्माइल अलैहिस्सलाम, एदा प्यार ते मेरी कौम दे दिल च पा दे, जेड़ा पुत्र दा प्यार आप मंगे। मुर्शद तुसी अपड़ गए हो, मेरे वालों बाद जेड़े उलमा पहुंचे ने, कम से कम 2-3 दाद दोगे तो मेरा दिल खुश हो जाएगा। जेड़ा आप प्यार मंगे, ए मिनाल आई कुल ला असलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दत फिल कुरबा। जिदे बच्चियां दा प्यार रब कुरान च खुद वाजिब करे, ए करबला वाले। जे समझ आउंदी तो बोलदे जाओ। अज तो मैं फर्क दसन दिया, तो वंड करनी है ना जी। अज तो दसन दिया कि मिनाल कौन है, करबला वाला कौन है। छोटी जी गल कर लगा, फिर ऐतां दा अंबार जखीरा आयात दा तू सुनदा रहो। मैं सुबह तक कुरान पढ़ के तेन दसदा रहा, मिनाल वाले, करबला वाले। तवज्जो, यमन दा रहन वाला एक बंदा है, वो 3 शाबान नू मेरे मुर्शद हुसैन दा जश्न मनांदा है, ते 13 रजब नू जेड़े मानी हो इस घर दे वो बोलो हुणे चेहरे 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 दसणगे, बोलो तो सही, चेहरे दसणगे मानी केड़ा ते मुनकर केड़ा। 3 शाबान नू हुसैन, 13 रजब नू अली। एदा मतलब है 3 नू पुत्र दा जशन ते 13 नू अब्बे दा। जेड़ा इन्हां दुआं नू नहीं मनदा, ना 3 है च ना 13 है। मुफ्ती साहब सही है, जेड़ा इन्हां दुआं नू नहीं मनदा, वो ना 3 है च ना 13 है च। ये वाकया मैं सिर्फ इसलिए सुनाया, तेरी तवज्जो मेरे वाल मबसूल हो जाए, फिर अगे ऐता पढ़ा। 3 शाबान आ गई करीब। मुर्शद 10 मिनट पावे सुनो, लेकिन मेरे ते फोकस रह के आ गई 3 शाबान। एदा बोझा खाली है, एम्प्टी। हिज पॉकेट वाज एम्प्टी, खाली। घर आके बीवी को रोन लग पिया, कहंदा मेरे मुर्शद दी सालगिरह है ते मेरा बोझा खाली है। जे मेरे को पैसे होंदे ते मैं अपने मुर्शद दी सालगिरह मनांदा। आ साल मिस हो गया, ए नहीं जेड़े आज ले उनकी पना ए नहीं वो आला हजरत वाले। सोने गौर नाल तवज्जो, ए रोंदा पिया, बीवी भी रोन लग पई। 11 साल दा 11वीं वाले दे नाम दा एदा एक काका है, वो आ गया उत्तों ते आके कहंदा अब्बा वाई आर यू वीपिंग, क्यों रोना पिया। उन्हें कहा रोवा किवें ना पुत्र, मेरे मुर्शद दे बेटे दी सालगिरह है। वो पुछदा की नाम है तेरे मुर्शद दे बेटे दा? हुसैन। ते 2 दिन बेचने ते मेरे कोल पैसा कोई नहीं। बच्चे रब इहो जाता है, हर एक नूं बच्चा कहंदा नो टेंशन नो रौला, अब्बा कोई लोड़ नहीं रोन दी, चुप करके आराम नाल सौ। उन्हें कहो बेवकूफा 2 दिन रह गए, मैं जश्न मनाना है। हुसैन मिनी वाना, मैनू हुसैन, मैं नाने दा भी मनाना, नवासे दा भी मनाना, ते पैसे नहीं। उन्हें कहा अब्बा एक गल दस मैनू, तेनू मेरे नाल प्यार ज्यादा है या हुसैन नाल? ओ बोल के मुर्शद कहन लगा तेरे वर्गे करोड़ां हुसैन दे जोड़े तो वार दिया। कहन लगा अब्बा कोई टेंशन नहीं, सौ जा।
اے جملہ میں چہرے پڑھاں گا لاہوریاں دے کی کیچ کیویں کر فرمایا دن چڑھے میری انگلی پکڑ کے غلاماں والے بازار چ لے جائی حسین دے ناں تے بیچ دے جی جی نعرہ حیدری انج بولو بابا نجم شاہ پڑھ رہے آوے ہاں بیچ دے پیو انج ویک کے کہندا وکے گا انہیں کہ ابا وکاں گا انہیں کہ بھج نہ آئی وہ کہندا وکاں حسین دے نام تے بابا جی گل سننا لیجیے تے پھر دوڑ کے آواں امپاسیبل خیال استو محال استو جنو نہیں وہ سو گیا سویرے دیر چڑھیا پتر جنہ دے بچے کول بیٹھے نظر سوچی انگلی پکڑ کے نا غلاماں والے بازار چ جا کے کہندا غلام لے لو ہائے ہائے کہنا بڑا سوکھا جے تے ویچنا بڑا اوکھا غلام لے لو صبح تو لگ کے شام تک ہوکا دیندا رہیا کوئی گاہک بولو سی تھوڑا کوئی گاہک نہیں لگا شام نو کہندا پتر میرے مقدر انہیں کہا بڑا ٹینشن نہ لے اجے 2 دن باقی نے کوئی دے گاہک لگے گا نا مایوس ہو کے 2 منٹ ٹر پے اگوں ایک نقاب پوش گھوڑے دا سوار جنہاں چاس آئیو تے بولو آج میں بغیر سر تو تقریر کرنی ہے بغیر شیراں بولو بولو لال کلندر مست حیدر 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 اے بابا جی اے نعرہ میں ایک محفل چلوا بیٹھا بولو بولو لال کلندر مست تو مولوی صاحب کھڑے ہو کے بیچوں ہضم نہیں نہ ہوندا انہاں دا شان او کہندے لے کلندر دا ذکر وچ کانوں کیتا ہی کیوں کیتا ہی ایتھے مولوی بابا جی ایک منٹ بابا جی ایک منٹ بابا جی ایک منٹ کیوں کیتا ہی میں کہ قرآن وچ صحاب کاف دا ذکر ہے کہندا ہاں جی پھر کتے دا نال کیوں ہے ذکر صحاب کاف دا ہے تے ولیاں دا کتا سی نا تے نال کتے دا ذکر ہے او سنت پوری ہو گئی ذکر علی دا کر رہا تے کہ آندا سیمن والا آندا سگے کوے شیر یزدانم میں علی دے کوچے دا سگ ہاں جے صحابے کاف دے کتے دا ذکر قرآن جو ہو سکتا ہے علی دے کتے دا میں بولے چ نہیں ہو سکتا کوئی لطف آ رہا ہے کہ بور ہو رہا ہے اس سوار نے روکیا رکو منہ بنا کے 2 منٹ ٹرے جاندے ہو خیر ہے انہیں کہا اے میرا غلام ہے تے میں نو پیسیاں دی لوڑ سی ارجنٹ انو ویچن گیا سا کسے خریدیا میں نو ویکھنا کسے خریدیا او سوار کہندا میں نو ویچے گا مرشد ای تھی تے فوکس کرنی میں نو ویچے گا کہندا تو لے گا انہیں بوجھ ہاتھ پا کے گگتھڑی کڈی کہندا سونے دیاں اشرفیاں دی پری ہوئی ہے جا لے جا اے میں نو دے دے انہیں اپنے پتر دا متھا چومیا تے کہن لگا جا مرشد حسین دے حوالے منڈا بہ گیا پیچھے ایک ٹر پیا گتھڑی لے کے واپس جہاں 10 قدم گھوڑا ٹریا تے منڈے نو ماں یاد آئی وہ 10 سالاں دا سی نا منڈا رو پیا جدوں رویا نا تو اس سوار کہندا کیوں رویا کہندا مینوں میری امی یاد آئی چھوٹا سی نا انہیں کہا اتر جا پج جا آزاد ہے انہیں کہا نا میں وعدہ کر کے آیا کہ جے ویک گیا تے مڑنا نہیں انہیں کہا پھر رویا کیوں ہے انہیں کہا مجبوری ہے ماں یاد آئی ہے وہ کہندا پج جا وہ آندا میں نہیں جانا وہ دوڑ جا وہ آندا میرا ابا میری چمڑی دھیڑ دے گا جی میں واپس گیا سوار کہندا کان ادھر کر جدوں ابا تینوں چھتر پھیرن لگے نا تے او دے کان وچ اے گل کریں تینوں کچھ نہیں آندا اس گل دی تے وزن ہے جڑی میں محنت نہیں کیتی ہے ٹر پیا ادھی رات لایا گھر اندروں ماں پوچھ دی ہے کیڑا ہے انہیں دسیا نا وہ آندی ہے کنجرا نس ہے کہندا اما پاجا
جے تیرا پیو جاگ پیا تیری کھالو دیکھ دے گا. انہیں کیا ماں بوا کھول, نو ٹینشن نو رولا, علی مولا. جنہیں مانا نہیں ہوتے بولو علی مولا. پنج نعرے پنج دنی سوا لاکھ نعرہ حیدری حیدری حیدری. لا یزود احد الا صلاۃ الا. کوئی بندہ پل نہیں لگتا جنی دیر تک علی دا جواز نہ ہوئے. پھر راوی یا صدیق اکبر, اجے بھی تو نام مننے تو تیری مرضی ہے نا. توجہ, انہیں دروازہ کھولیا, مانو اجے ملدا پیا تے پیو دی اکھ کھل گئی. ہن اس فکرے دی مینوں قیمت چاہیے جڑا میں بولنا. پیو اٹھیا, اوئے پیو جاگ پیا. میں خاموش اس لیے ہوں تاکہ تیری اٹینشن فوکس ہوئے. تین میں جملہ سناواں جڑا کانے چ کیا سی. پیو جاگیا, سوٹا پھڑ کے کہندا اوئے ناساں. بابا جی ہونو جملہ سننا جی. ناساں انہیں سوٹا لیا پھڑ, تینوں چاہ سی بکندہ, اجے میں مرشد دی سالگرہ منائی نہیں تے تو پھڑ جائیں. جا سوٹا چکیا, کہندا ماری نا. پہلے گل سن, دو چار بول پہ ہوتے میرا دل خوش ہو گیا. کان ادھر کر. مرشد ہون جاگی, ادھر کان کیتے. کہندا ابا جس بندے کے بیچ کے آیا سائیں انہیں کیا سی جدوں ابا مارن لگے تے کمی جس حسین نو بیچیا سائیں انہیں چھڑ دیتا ہے. کوئی سمجھ آئیا؟ جڑا پتر دا پیار خود منگے اے منا والا ہے, تے جدے بچیاں دا پیار رب قرآن چ واجب کرے. بولو تے صحیح. او میں اگوں ایتھے نہیں آؤندا ہوں تے پھس گیا. بولو کربلا والے. میں اگلی آیت لگا پڑھن, ولا تخزنی یوم یبعثون. خلیل اللہ ہو کے 70,000 نبیاں دا دادا ہو کے جد الانبیاء ہو کے شجرت الانبیاء ہو کے انج دعا پیا منگدا ہے, سونا قیامت والے دن رسوا نہ کریں. میں آیت پڑھی ہے روایت نہیں. بلا تخزنی یوم یبعثون, شرمندہ نہ کریں جنہوں قیامت والے دن اپنی شرمندگی دا ڈارے. اے منال ہے. تے جے تو جاگیں تے تینوں کربلا والے دی جد دساں. میں تے قرآن پڑھ رہے ہیں, حدیث نہیں پڑھی. میں تے تو کمیں بھی ہے ضعیف ہے. مینا والا جنہوں اپنی رسوائی اور شرمندگی دا ڈارے تے کہندا مینوں مولا قیامت والے نے رسوا نہ کری. مینا والا کربلا والا کی پیاندا ہے, یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ. اللہ دا محبوب تیری ذات تے رہ گئی, تیری ذات تے رہ گئی تیری. یا خدا دا واسطے ہی بہ جا, نہیں تو میں چھڑ کے ٹر جاؤں گا. بہ جا, تیری ذات تے رہ گئی تیری. جنہ تیرے جوڑے چمے نے میں قیامت نو انہاں نو بھی رسوا نہیں کرنا. ایک باری سبحان اللہ دے گئے. اے نہیں کربلا والے بولتے سی. میں دو چار ایتاں پڑھن دے پھر سادہ پڑھ دے ہیں. اے نہیں کربلا والے. ایک باری کیا پھر سبحان اللہ. قالا انی ذاہب الی ربی سیہدین. منا والا پیاندا ہے میں اپنے رب وال خود ٹر کے چلیا جی. جڑا آپ ٹر کے جائے, تسی فکرہ نہیں پورا کیتا. جڑا آپ ٹر کے جائے, سارے بولو جڑا آپ ٹر کے جائے. منا والے سبحان اللہ زی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی. جنوں براق بھیج کے سیرے لا کے تاج پوا کے رب خود لے جائے. اے ہی کربلا والا. تو بولیں گا تو میں کوئی دو چار پڑھ جاؤں گا. آجو گیان پڑھنا دے, میں جو جاؤں تو پڑھنا پانڈی جو ہوئے نکلنا تے ہوئی ہے. وہ منالا سی جڑا آپ ٹر کے جا رہے ہیں. ایک کربلا والا ہے جنہوں رب ہے.
لے کے جا رہے ہیں. چلو تھک گئے ہو, آخری آیت پڑھنا. وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم انہو کان صدیقا نبیا. میرے محبوب ذرا قرآن چ ابراہیم دا تے ذکر کریں جدے ذکر لئی رب اپنے حبیب نو پیاندا نا بھی تسی کرو گزارا ہو جائے گا. جنہوں سمجھ آئی انہوں میں سلوٹ مارنا. حبیب میرے ابراہیم دا ذکر قرآن علیہ السلام دا کرو جدے ذکر لی اللہ حبیب نو کہے تسی کرو. اے منال ہے ان اللہ و ملائکتہ تے جدا ذکر رب فرشتے نال ملا کے خود کرے اے کربلا لے. کوئی سمجھ آئی فرق آیا؟ کوئی پتہ لگا ہے نا تمہارا کہ منالے کون نے؟ کربلا والے کون نے؟ پہلے سمجھ کربلا والے کون نے. تو جم پیا مسلمانہ دے کار مولوی نے روپیہ 500 لے کے تیرے کانے چ بانگ کہتی تے تو مسلمان بن گیا. جس خاندان دی قیمت لگی ہے نا, کدی اپنی مسجد دے مولوی نو نا منت کر کے پوچھی کہ علی دے گھر دی قیمت کنی لگی ہے اس دین تے, تینوں دسے. خدا دی قسم جدوں دمشق وچ گیا بی بی زینب سلام اللہ دے روزے دا دروازے اتے کبارت لکھی سی, میریاں چیخاں نکل گیاں السلام علیکہ یا جبل صبر, اے صبر دی پہاڑ بی بی. میرا سلام ہوئے, میرا جاگی میرا سلام ہوئے. میں رخ بدل کے ایسا ایسا منزل دی طرف آ رہے ہیں جو میں پڑھنا ہے, تمہید مکانا چاہنا. ساری زندگی ویچ علی مرتضیٰ نے صرف ایک واری میرے رسول دا لعاب دہن چوسے ہے, وہ بھی کعبے دے دروازے تے, صرف ایک واری. تے کی کہندہ سلونی جو دل کردہ ہے پوچھو, ذرا بولی جو دل کردہ ہے, وہ جنہیں ایک واری چونگی ہے نبی دی زبان کہندہ جو دل کردہ ہے پوچھو. میں کتھے تولا یالی تیرے پتر نو جن نے پورے 2 سال زبان رسالت جلسی ہے. بات سمجھ آ رہی ہے؟ جن نے پورے 2 سال زبان رسالت چوسی ہے. آخری جملہ اور تمہید ختم. میں صرف واپسی شام تینوں سنانی ہے, لیکن آخری جملہ سن غور دینا. کوفے دی جامع مسجد ہے, علی دی چولی ہے, ویچ حسین ہے. تارتن یقبل وجہو و تارتن یقبل شفتائے. کدی علی منہ چم دینے بولیا نہیں یار دے, کدی رخسار چم دینے. اتو حضرت سلمان فارسی آ گئے رضی اللہ تعالیٰ. اے ہون اے نظارہ ویندے نے پہ پیو پتر دا. علی حسین دا کدی منہ چم رہے نے تے کدی رخسار چم رہے نے. جہاں فارغ ہوئے تے میرے مولا نے آئی سلمان وال ویکھیا, خیریت ہے بول کے کہندے نے پتر تے لوکاں دی بھی نہیں, لیکن تیرا کو وکھرا ہے. ادھا گھنٹہ ہو گیا مینوں ویندیاں تے تسی ان چم رہے ہو. ہن جے تو جاگیں تے میں دساں علی نے دسیا بھی حسین کون ہے. پیو تو زیادہ پتر نو کون جانتا ہے؟ جے سمجھیں گا تے میں پڑھنا چاہنا, تھک گیا تے جا. انجوے کے کیا سونے انہو ذخیرہ تو آل محمد لے یوم القیامہ. اے حسین جنہوں بچہ بیکھ رہے ہیں, اے قیامت والے دن ہم آل مصطفیٰ کا ذخیرہ ہے. مرشد ذخیرہ انہوں آن دینے جڑا اوکھے ویلے کم آوے. تمہیں پڑھے ہی نہیں, جڑا اوکھے ویلے کم آوے انہوں آن دینی ذخیرہ. جڑا اوکھی منزل تے اوکھے وقت تے کم آوے انہوں آن دینے ذخیرہ. سلمان فارسی آن کر کے کہندے نے مولا تو تے آپ مشکل کشاں ہیں, پھر اے ذخیرہ کیوں ہے؟ فرمایا قیامت دا دن ہوئے گا, اسی عرش دے سائے تھلے کے سفید موتی دے گنبد جی بیٹھے ہوا گے 4 تن پورے. کرسی عدالت اللہ دے جلوے و دی شان دے مطابق
نال مصطفیٰ کریم اپنی شفاعت دے مطابق تے اسی چار بیٹھاں گے نور دے گنبد ایک گناہگار پیش ہوئے گا. گناہگار اللہ دا امتحان شروع کرے گا. سن لے کو جو سنے گا تے لطف آئی گا. بی بی فاطمہ ویک کے کہہ گی یا علی اے تے میرے بچیاں دا حبدار نہیں. جڑے حبدار ہوتے بولو اے دے میں دعا کرنا یا اللہ میں ہی ہوں اے میرے بچیاں دا حبدار نہیں. فرمایا حبدار ہے تے پھر انہوں چڑکاں پیاں پیندیاں نے. فرمایا بطول چپ ویک بندہ کیے. فرمایا سلمان ہم دیکھنا شروع کریں گے اگر انہوں اللہ بخش دیوے تو ٹھیک فابہا. اگر وہ دے لی دوزخ دا حکم ہو جائے جدوں فرشتے لے کے چلن گے ہم اس وقت حسین کو آگے کریں گے. ہن سمجھ حسین کی ہے اور بولتے صحیح. ہن سمجھ حسین کے میرا پسندیدہ ایک واقعہ آ گیا. مکانا چاہتا ہی تمہید ہوں لیکن سن کوچا ہے بطول ہے. بطول انہوں آندے نے جڑی کدی پلیت نہ ہوئے. بابا جی تیری دادی دی شان ہی وکھری. خدا دی قسم ساڈیاں ماما تیاں پہنا 40 دن پاک نہیں ہوندیاں. بچہ جم کے ڈیٹ آ جائے تے 10 دن پاک نہیں ہوندیاں. تے بطول انہوں آندے نے جڑی کدی نہ پاک نہ ہوئے. بولتے صحیح ہے جڑی کدی ناپاک نہ ہوئے. میں پوری گل سناواں گا تو وقت زیادہ لگ جائے گا. جملہ بولنا چاہنا ولدت الحسن بعد الظہر وصلت العصر. زور دی نماز پڑھ کے بی بی نے حسن جمع ہے. عصر دی نماز ویلے ماں بھی مسلے تے پتر بھی مسلے لیا دا جوڑ کوئی. بولو ساڑیاں تے 40 دن چھلے چ رہی دیاں نے. اے ہی بطول بولتے صحیح ہے. اے ہی سینے بطول ہے. بابا جی تو اڈے لی توفہ علی اپنے سین چ بیٹھے نے 5 سال دا حسین ہے. انج غور نال ویکھ کے نا تے مولا فرماندے نے تال یا بنیا میرے لال اُرا ہے نا. جدو قریب آئے نا تے پوچھ دے نے اے نا امک تیری ماں کتھے. حسین آندے نے نانے کار. تیرا پائی حسن کتھے اکھے نانے کار. کنیز فضا کتھے اکھے نانے کار. کار کون کون ہے مسکرا کے کیا یا تسی ہو یا میں ہوں. ایئی تے گل سننا لی ہے. علی نے مسکرا کے کیا حسین دروازے نو کنڈی مار. تال جا بنیا کریا. جی بابا 5 سال دی عمر ہے. بیٹا اس طرح کر آج تو تے میں تمہیں کلے آج پیڑ نہ پا لیے ویکھیے فخر لڑا کے تو وڈا ہے کہ میں وڈا. لوریاں دے ہاتھ کھڑے نہیں آئے. تو وڈا ہے کہ میں وڈا. اگے غلام سین نہیں سی حسین سی. اینج کر کے کہ انت افضل منی یا باتا. بابا جانی تسی وڈے ہو میں چھوٹا. تسی باپ ہو میں بیٹا. تسی آلہ ہو میں ہولا. میرا توڑا جوڑ نہیں. اینج منہ چوم کے علی نے کیا پتر فضیلت نہیں فخر. بابا جی گل سننا جی. فضیلت نہیں فخر. یاد رکھ لوریا اس جملے نو قیامت تک مرن تو پہلے تک یاد رکھی. 5 سال دا حسین کہندا ابا میں تے سوچیا سی فضیلت ہے جے فخر ہے تے آ پھر پوری زندگی جن نے علی نو للکاریا نا اسے حسین کہتے ہیں. مگر نہ ماں پتر جمعی ہی نہیں نہ شجاعت نہ علم. علی بہ گئے کرسی تے آہن میں عربی عمارتاں لگا پڑھن. حسین آئے سامنے. بابا اگر اجازت دے میں تے میں پہلا فخر پڑھا. میں لاہور تے امید نہیں بھی خاموش رہو گے. بیٹا پڑھ. فرمایا ہاں دے جدہ کا جدی میرا نانا ہی محمد مصطفیٰ میرے نانے ورگا نانا لیا. بولو گے تو میرا دل خوش ہوئے گا. کوئی بات نہیں کوئی بات نہیں. یہ تصویر ایک فرشتے بھی بنا رہے ہیں.
अली सिर नीवा करके कहते ने मेरे कोल कोई नहीं, तेरे नाने वर्गा मेरे कोल नाना, बोलोगे तो मजा आएगा ना। सिर्फ अली कोल ही नहीं, खुदाई विच कोई नहीं। तेरे नाने वर्गा मेरे कोल नाना कोई नहीं। हुसैन आंदे ने बाबा दूजा फखर पढ़ा, बेटा पढ़। हाँ दे अबा का कभी, चल मेरे अब्बे वर्गा अब्बा ले आ। अली सोच के कहते ने तेरा अब्बा शेरे खुदा। हाय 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 जागी है कदी अली दे तनाजुर च वेख 300 आयात अली दी शान च कुरान च नाज़िल हुईयां ने। इसे अली कहते हैं। नहीं फरमाया बाबा 2 फखर हो गए कमे ते तीसरा पढ़ा। इस फखर ते खुदा दी कसम मेरी उम्र 2 कट 80 साल जे, यानी 2 less 80 years, 80 साल उम्र है दे करीब। मैं 10 मुल्क जाके मौलवियां को इंज करके पूछया ये इंज भी जदों फातिमा आउंदी सी रसूल उठदे क्यों सन? अगर बेटी समझकर उठते थे तो फिर सुन्नत है, आप क्यों नहीं उठते? तवज्जो। हुसैन उन कहते हैं ऐ जोड़ वे। हाँ दे उम्मा काका उम्मी अब्बा मेरी मां ओई जिन्हों वेख के नबियां दा नबी उठता है, मेरी मां वर्गी मां लिया। हालांकि अली की अपनी मां का नाम भी फातिमा है। जिन्होंने समझ आई हो तो लुत्फ लो। अपनी मां का नाम भी, जब अली की मां फातिमा होकर भी फातिमा जैसी नहीं, तेरे घर दे गुलाम फातिमा है। सही कह रहा मैं? मेरी मां जैसी मां लिया। ऐसे ही जुमला बोलना चाहना, मुर्शद अंदर बैठा तो इशारा किया सी, अचानक ज़हन च आ गया, दसना चाहना। जद बीबी आउंदी इमाम ज़ैनुल आबदीन कहंदे ने अगर 500 दफा मेरी दादी आउंदी मेरा नाना उठदा ते करदे की कब्बा लाहा, हाथ चुमदे जिदा ना दुनिया चुमदी है। मैं फिर फिकरा बोलदा, जिस करीम आका दा ना दुनिया चुमदी है ओ जिदे हाथ चुमे उसे हुसैन की मां कहते हैं। गल लगे जिते मैं पैरा देना है। कब्बा लहा व अजलसा फी मजलिस से ही, हाथ चुम के अल्लाह करे तो जो 5 बंदे ही समझ जान, नबी बांह पकड़ के फातिमा को अपनी गद्दी पर बिठाते थे। आए अपनी गद्दी पर, मसले दे नहीं। मैं शान सदीका की वजाहत कर गया, मसले दे नहीं, गद्दी दे। आका सानू भी समझा जाला क्यों? फरमाया मेरे तो बाद नबूवत दा बूहा बंद है, मेरे तो बाद वलायत दा बूहा खुलना ते वलायत दा सरदार है एदा शौहर क़यामत तक। बाबा जी एक जुमला अगर मैं तुहाडे उरस ते आ गया तो वजाहत करांगा, लेकिन फिक्रा सुनो इत्थे। चलो मैं डंडी मारना चाहता सी, पूरी इत्थे करना चाहना ताकि लुत्फ ज्यादा आए। तफसीर मजरी अल्लामा काजी मोहम्मद सनाउल्लाह उस्मानी मुजद्दी नक्शबंदी पानीपती। मेरा तो ख्याल है मैं उलमा से फुल ना लेता है रहमतुल्लाह ताला अलैह। लिखते ने कुंतुम खैरा उम्मतिन उखरिजत लिन्नास तामुरून बिल मारूफ व तनहौना अनिल मुनकर। इस आयत दे तहत लिखते ने ए जुमला अगर पी गयो तो मैनू व्याड़ी जांदिया तक दुख होएगा। लिखते ने की लिखते ने, आदम अलैहिस्सलाम तो लग के ईसा अलैहिस्सलाम तक जद तक अली पैदा नहीं होए अजे इस 1.25 लाख नबियां दी उम्मत विच जिस बंदे नूं भी वलायत लभी है ना, अली कोलों मंग के लभी है। नारा तकबीर, नारा रिसालत, नारा हैदरी, नारा हैदरी, 5 नारे 45 सवा लाख नारा हैदरी, हैदरी। मैं जुमला बोलना चाहना, मेरा मुर्शदी गौस कर बगदाद वाला लियाना चाहना, जेड़ा पैदा होने तो पहले वली बनाए उसे अली कहते हैं। जदों दुनिया च आ गया
تے پھر فاطمہ تے علی دا گھر فیکٹری بن گیا ولایت دی. ولایت دی جملہ بولنا چاہنا میرے نال نال چلی. صرف مرشد علی اس پاسے کلی پائی ہے. جہاں علی دنیا چو ٹر گئے اے ولی بنان دی پگ امام حسن دے سر تے آئی. تفسیر مظہری پڑھ رہے ہیں. امام حسن تو بعد امام حسین دے سر تے آئی. مولا حسین تو بعد مولا سجاد دے سر تے آئی. زین العابدین تو بعد مولا محمد باقر دے سر تے آئی. سرکار تو بعد امام جعفر صادق دے سر تے آئی. سرکار تو بعد امام موسیٰ کاظم دے سر تے آئی. انہاں تو بعد مشہد شہنشاہ علی رضا دے سر تے آئی. انہاں تو بعد محمد تقی جواد دے سر تے آئی. انہاں تو بعد علی نقی دے سر تے آئی. انہاں تو بعد 11ویں امام حسن عسکری. اگر تو اٹھیا نا تقریر ختم کر کے میں تھے ٹوڑ جانا ہے. فکرہ سونی 11ویں امام دے سر تے آئی. 12واں اجے آنا ہے. 11ویں نے جو دنیا تو جانا سی نا تے اپنا مسلح تے مور لپیٹی اور اپنے پچھے وارث نو کہے نو سنبھال کے رکھی. 5ویں صدی ہجری وچ بغداد وچ ایک کاکا پیدا ہوئے گا. نہ ہوئے گا عبد القادر جیلانی. ہن قیامت تک جیڑا بھی ولی بنے گا میرے غوث دے جوڑے چم کے بنے گا. بات سمجھ آئی دے؟ گل مکی نہیں. جدو قیامت آئے گی تے امام مہدی آ جان گے پھر غوث اے مور تے پیڈ انہاں دے حوالے کر دے گا. یہ دا مطلب ہے ولایت پہلے تو شروع ہوئی ہے تے 12ویں تے جا کے ختم ہو گئی. اے تو شیعہ نو دے چھڑے نے تیرے کول کی ہے. کدی سوچیا کر چلیا اے تیرے نے ہوئے. اے تیرے نے جڑا میں جملہ پڑھنا سی مرشد پاڑے واسطے لکایا ہون لگا پڑھنا. ولیاں وچ ولی کتب وضاحت کروں گا میں اگر مرشد میلے تے آتے. ابدال اطاد اخیار ساریاں تو وڈا عہدہ جڑا ہے نا ولیاں دا عہدے تو اگے اور کوئی عہدہ نہیں ولایت. انہوں آندے نے قطب الاقطاب قطب المدار قطب العالم قطب الارشاد قطب اکبر. میں 5 نہ پڑھے نے دے ادوں وڈا عہدہ کوئی نہیں. مرشد لگا جملہ بولن اے 4 تے 5 عہدے نے وڈے ولیاں دے. ساریاں تو وڈے عہدے دا نام ہے قطب الاقطاب ایک. دوجا نا قطب اکبر. تیجا نا قطب الارشاد. چوتھا نا قطب المدار. پنجواں نا قطب الارشاد. اے سارے وڈے نے قطب. باقی قوماں چو ہو سکتے نے لیکن عسکری نے کیا قیامت تک قطب ارشاد جدو جمے گا اے فاطمہ دی نسل چو جمے گا. یا حسنی ہوئے گا یا حسینی. اور اس گدی اتے قطب ارشاد بیائے. یہ ہون سمجھ آئی آپ. تان نبی فاطمہ نو اپنی گدی تے بٹھان دے سن کہ قیامت تک جو قطبان دا قطب ہوئے گا تیری گدی تے یا حسنی ہوئے گا نہیں. تیرا اپنا شہر تو پھول گئے ہیں. تیرے شہر مشہور قطب ارشاد حسن دی اولاد چو داتا گنج بخشا جویری. تم ہاتھ نہیں کھڑے کی تے جے تو تھکیاں نہیں تے ایک گل داتے دی کرنا نہیں کیجئے. بولو تو صحیح چونکہ شہر میرے داتا دے ایک گل کر لا. توجہ جادوگر سامنے آ. وہ واقعہ تو سنیا 2 دالا سارا لیکن میں ایڈی کو گل سنانی بچوں جڑی تو نہیں سنی. سامنے آ راوی دا کنڈ ہے تے جادوگر کہندا علی اجویری میں لگا پرواز کرن تے تو بجھنے میں کتھوں تک گیا. میرا خالی جنہوں میری سمجھ نہیں ہونی کسی دی بھی نہیں ہونی. وہ جادوگر کی کہندا میں لگا اڈن تے لگا پرواز کرنے تے میں جدوں مڑ کے آواں تے تو دسنا پہ میں کتھوں آیا. انہیں کیتی پرواز تے پہنچیا سری نگر. ایک باغ سیباں دا اے چاندہ پہ ایک سیب تروڑ لواں تے جا کے وخا کے کماں گا 10 کتھوں آیا. سیب نو پایا ہاتھ ٹینی لی سیب واپس چلا گیا. پھر ہاتھ کے کردا ہے سیب واپس. پھر ہاتھ کردا ہے سیب واپس. یکدم ایک بابا چہرے تے ماس کے کہندا سیب لینا ہی تیری چپ تو صدقے جاواں. آگے کہندا ہے سیب لینا ہی. ایک بار تے سبحان اللہ گائے.
یہ کہنے لگا جی سیب لین سرکار نے ایویں نشتر کٹ کے اپنے دامنی چوں مار کے سیب توڑ کے نالوں پچر لا لئی فرما آ لے اے پرواز کر کے اڈیا آیا لاہور تے ٹور نہ ناج کر بھی دس میں کتھوں آیا تیرے سنن تو صدقے تے میرے رولا پان تو صدقے انج کٹ کے کہیں دا کتھوں آیا دادا نے جیب وچوں پچر کڈی نال جوڑ کے کیا ایتھوں ہی آیا نا بولتے صحیح یار جے ماں گیا تیرے کول دے ایتھوں ہی آیا نا ایک باری پھر سبحان اللہ کا بڑا مزہ آئے گا انگریز والا واقعہ تو سنے ہیں بابا جی خادم رضوی علیہ رحمہ پڑھ دے ہوندے سن اے تو سنے ہیں ایک باری سبحان اللہ کا سبحان اللہ لیکن ایک نکا جانا ماں تین سنا کے اپنے موضوع بابا جی میرا ٹائم ہو گیا ایک کنے منٹ اور پڑھنے جی میں اچھا جی میں آکھا بھی جی شاید اچھا جڑ جڑے تھکے ادھر ہاتھ کھڑے کرے آجے تھکے تھکے ہاتھ کھڑے کرو محمد موسیٰ اللہ دی قسم اجے میں تمہید جے میں تے سفر شام شروع ہی نہیں کیتا محمد موسیٰ امرتسری پیر اے دی بیوی شاد باغ وچ رہندی سی تے ہر جمعرات میرے داتا دا سلام کر دی میرا دیکھر گل دی سمجھ آ رہی ہے ایک جمعرات سلام کرنے گئی ہے تے جہاں سلام کر کے مڑی نہ واپس تے بوجھے چاتھ پایا تے تھلے وگ گیا تھے چندہ پائی جاؤ سواب کمائی جاؤ بوجھا ویلا جس بندے نے ساری عمر انج کیتا ہوئے نا انہوں انج کرن لگیا شرم بڑی آمدی یار نہیں یار میں میرے گل آ گئی پتہ نہیں آئی تھے میرے الٹی آجے میں کہوں گا تھے آخری دے دے حسین دی نانی دا ام المومنین خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ دا 4 پیتے لمبے پہنے اتے کائنات دا رسول آیا تے انج بول کے نا میرا نبی کہندہ خدیجہ پوری زندگی کچھ نہیں ہو منگیا مانگ جڑا بولے گا مزہ آئے گا مانگ آتن دستا سیدہ دی نانی کنی خوددار ہے مانگ انج رو کے کہیں دیئے کدی تو اڈا حکم ٹالیا نہیں پر کی کرا میں ساری عمر دیتا ہے میں منگن دی عادت نہیں بولیں گا دے مزہ آئے گا میں اسلام دے سینے نمک خدیجہ الکبریٰ دے علماء بولو صدیق اکبر کہندے نے اینا ٹیگ لاندے دولت دا کہ دوجے پاسے کھلوتا بندہ نظر نہیں سی آؤں گا مانگ مومنہ دی ماں کہندی ہے میں منگن دی جاج نہیں نبی نے کیا میں حکم دے نہ مانگ فرمایا پھر میں شرم ہوں دیئے تو اسی مسجد ہی چلے جاؤ اے تو اڈی 4 سال دی تھی یہ فاطمہ میں انہوں دس دیاں گی انہوں آکے پوچھ لیا جائے امام الانبیاء مسجد پر گئے تشریف لے آئے بیٹی دس تیریاں اکھاں وٹے نہ ہون تے وسنیاں ضرور چاہی دیا نے جناب بطول خاتون جنت سلام اللہ علیہ نے جب ایک کہا بابا میری اماں کہندی میں ایڈی امیر ساں کہ 80,000 اونٹ میرے تجارت لی جاندے ابو جال اور ابو لا ورگے میرے کمی سان آج میں اینی غریب ہاں میرے کول کفن دا کپڑا نہیں میں سارا اسلام تے بار دیتے ہی تے سونے آجے دینا ہی نا تیرے کل 2 چادرانے ایک مزمل ہے ایک مدثر ہے مزمل رکھو کول آج جڑی چٹی موڑے تے مدثر پائی جے نا ایدہ مینوں کفن دے دے ایک بریک نکتہ پڑھا یہ ہمیشہ مولوی کالی کالی کملی دی یاد ستا ہے کملی پڑھ دے نے چٹی چادر کیوں نہیں پڑھ دے غور طلب ہے نا ہین دو میں کالی کملی بھی ہے چٹی چادر بھی ہے وہ مدثر ہے وہ مزمل ہے صرف اس لیے جے مولوی مدثر پڑھے نا تے تھلے 5 تن وخانے پہیں دینے سبحان اللہ چٹی چادر دے تھلے جڑے 5 بیٹھے سن جنہاں نے کپڑا چوکے نبی نے کیا سی انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے چادر دے دیو
میری زبان سڑے میں فکرہ پڑھ ہی نہیں سکتا. کائنات دے رسول نے چادر اتاری تے کہن لگے کی منگی, اگر تو اے بھی منگ دی نا میری زبان اجازت نہیں دیندی تے تینوں اللہ دا رسول او بھی دیندا. آ لے اجے قریب کیتا تے وچ جبریل آ گیا. انہیں کہا اللہ پہندہ سونیا اے تیرے موڈے تے سجدی ہے, انہیں دین پالیا میرا, اس کو کفن ہم دیں گے. سبحان اللہ, سبحان اللہ. تین کو خاندان سمجھ آ رہا ہے؟ بولو تو ہے آ رہا ہے. میں پڑھ رہا سا میرے نانے ورگا نانا, میرے خیال پول گئی جانا, میرے بابے ورگا بابا, میری ماں ورگی ماں, ہاتے اکھا کا کاکی, ابا میرے پرا ورگا پرا لیا. سبحان اللہ. ایتھے ان پھر رولا پہ جائے گا. کئی سویرے فتوے لان کے سون علی دے اپنے پرا بھی جنت دے سردار نے, جعفر تیار, لیکن علی بول کے کہندے نے میرا پرا بھی جنت دا سردار ہے, پر تیرے پرا نو کتھوں تولا, تیرا موڈا رسول دا سوار ہے, دوش رسالت دا سوار ہے, میرا جعفر نہیں, میرے نانے ورگا نانا نہیں, میرے بابے ورگا بابا نہیں, میرے ابے ورگا ابا نہیں, میری ماں ورگی ماں نہیں, میرے پرا ورگا پرا نہیں. حسین چپ کیتی, علی اٹھے اج منہ چم کے کہندے نے بس سبحان اللہ. بس. فرمایا بابا میں 4 فخر لڑائے تے تسی نہیں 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 تے میں جت گیا. فرمایا بیٹا جڑا ہار جائے انہوں علی نہیں آندے. سبحان اللہ. جنہوں سمجھ آئیو کھڑے کرو. کربلا کا شاہ حسین, دونوں ہاتھوں کو بلند کر کے کربلا کا شاہ حسین, کربلا کا شاہ حسین. سن غور دینا, میرے مولا کائنات نے فرمایا بجڑا او جڑا ہر جائے انہوں علی نہیں آندے, ہون بے جا تو تے واری میری. رات کھڑے کر کے سبحان اللہ کا. من ولایت پیر علی دی او چھڑ کھیڑا تکراراں دا, دل دا شیشہ صاف چا کر, بن نوکر پنجابا, بن نوکر پنجاب, ہاتھ کھڑے کر کرو, بن نوکر پنجاب. جنہیں ہوندے خاص موالی مرنو مول نہ ڈر دینے, ملک الموت نو بیک کے ہوتے حیدر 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 حیدر. بابا آجے تے جوان ہون لگا ہون تے تو تھک گئے. علی نے کیا بیٹا ان میری واری ہے, قسم رب دی اے فکرہ میں دلی پڑھیا تے ایک سکریندہ سید پھیر پڑھے پھیر پڑھے پھیر پڑھے. تو تے مسلمان ہے, تین میں دسنا بھی جتھے جتھے حسین حارم نہیں ہے نا وہ فکرہ ہونا ہے. علی بہ گئے, حسین نو کہہ لگے میرا فخر سن, میں ید اللہ, اللہ دا ہاتھ, میں لسان اللہ, اللہ دی زبان, میں اسد اللہ, اللہ دا شیر, میں لوائے حمد چکن والا, میں فاتح خیبر و خندق, جملہ سن کے اٹھی ہوئے, میں قاتل مرحب و انتر, میں ساقی کوثر, میں نبی دے بستر تے سون والا. حسین اٹھ کے کھڑے ہو گئے, ابا ایک منٹ, ابا ایک منٹ, ابا ایک منٹ. پھر پڑھی کی پڑھے, فرمایا میں اسد اللہ, میں ید اللہ, میں لسان اللہ, میں لوائے ہم چکن والا, میں نبی دے بستر تے سون والا, میں فاتح خیبر و خندق, میں قاتل مرحب و انتر. کیا بابا اے فضیلت میرے ابے دی پڑھنا ہے, اپنے دی پڑھ. سبحان اللہ. تیرے منہ تے بہار میں کے میں لے آواں, یہ تے ادو آوے جدو علی دا پیار ہو گئی تھے. علی نال محبت رکھے گا مومن تے علی نال بغض رکھے گا منافق. ہون جتھے ہار منی او سن, مسکرا کے کہن لگے علی تو انج قابو نہیں آوندا, انج قابو نہیں آوندا. ہاں تے والدہ کا والدی الحسین, اور سونے میرا پتر ہی حسین, میرے بیٹے ورگا بیٹا لیا ہوئے.
حسین اسے کہتے ہیں جس کا توڑ حسین کے پاس بھی نہیں. ہن تین سمجھ آئی حسین کی ہے؟ بولو تو صحیح. اجے بھی پوچھنا ہے حسین کی ہے اور بولتے صحیح ہے. جس دی امی نبی دی تھی وہ اجے بھی پوچھنا ہے, ہاتھ کھڑے کر کے اجے بھی پوچھنا ہے حسین کی ہے. نہیں تین میں گنجلہ پا کے منزل اگلی شروع کرنی جو میں شروع کر بیٹھا ایت لگا پڑھنا. قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم. مرشد ایک سوال چھڑ کے چلیاں. قرآن کہندا ہے میرے حبیب کہہ دے او میرے بندیو پاویں رج کے بھی گناہ کیتے جے نا, رج کے بھی تے میری رحمت تو مایوس نہیں ہونا. اللہ پہندا ہے میں سارے ہی معاف کر دیاں گا. میرا سوال علماء تے ہے پی جدوں نے سارے ہی معاف کر دینے نے پھر دوزخ کا دے لے بولے آنے تھے جدوں نے ساری معاف ان اللہ یغفر الذنوب جميعا ساری معاف کر دینے پھر دوزخ کس لیے؟ مرشد دوزخ گناہگار لی نہیں, اے تے میرے نبی دی انگل نہ چھٹ جان گے. دوزخ مجرم آ لئی ہے. جڑے سیانے بندے ہاتھ کھڑے کرو. دوزخ گناہگار لی نہیں مجرم آ لئی ہے. پوچھ نجم شاہ مجرم کسے کہتے ہیں؟ میں آیت پڑھتا ہوں یعرف المجرمون بسیماہم فیؤخذ بالنواصی والاقدام. قیامت والے دن ایتھوں متھے دے والا تے پیراں تو پکڑ کے دوزخ وچ گناہگار نہیں مجرم سٹے جان گے. میں آیت پڑھ رہا ہوں مجرم کون ہے؟ میرے خیال سے سب تو تھک گیا ہوں. ختم کر دیا. میں تو انتے ویکھے ہی تو چہرہ میں بڑے ہی نہیں ان تک نظر ان کے یہ تھکاوٹ نظر آئی میں. مجرم کون ہے؟ سن تین مجرم دسنا گناہگار بن مجرم نہ بنی. ساری دنیا نیک ہو جائے تے اللہ آندہ میں سارے نو غرق کر دیا. میں او قوم لے آواں جیڑی گناہ کر کے میرے کو معافی منگے. اور رب نو آکڑیا ہویا عابد پسند نہیں, چکیا ہویا گناہگار پسند. چکیا ہویا گناہگار پسند ہے. کون ہے مجرم؟ اگوں تیری مرضی من نہ من تیری مرضی سجن بنا در پنج تن کوئی در تے وہا. کون ہے مجرم؟ 1000 سال عمر ہوئے نوح علیہ السلام دے برابر بندے دی تے صفا مروہ دے درمیان نمازاں پڑھے. ایک ٹھیر لگ گیا عبادت دا, روزے رکھے 1000 سال, دوجا ٹھیر لگ گیا احد پہاڑ دا سونا رب دے راج ونڈ دے وے, تریجا ٹھیر لگ گیا 1000 حج پیدل کرے, چوتھا ٹھیر لگ گیا اور ظلم دی تلوار نال قتل کر دیتا جائے, شہید ہو جائے صفا مروہ دے درمیان. اے لگ گیا 5واں ٹھیر. اینا نیک اینا نیک اینا نیک نبی نے کہا جے ایتھے حسین دا پیار نہیں تے اے جنت دی خوشبو نہیں سونگ سکدا, اے ہی مجرم. ایمیں اللہ حضرت نے نہیں سی کیا مرے آج لے ان کی پناہ, آج مدد کل نہ مانے گے قیامت میں اگر. اور اس دروازے تے چک جائے, اس دروازے تے لمیاں پیائی نجات ہے, اس دروازے تے آئے ہی خدا دی قسمیں کدی ٹائم ہوئے میں تین صبح تک مجرم اور گناہگار دا فرق ہی دساں کن ہے. لیکن نہیں 19 منزلہ نے شاہ جی 2 منزلہ پڑھنیاں نے تے اجازت. اے کربلا تو لگ کے تے شام تک اپنی انگلاں تے گندے جایا جے, میں 19 لگا گنا. کوفہ, کربلا, قادسیہ, موصل, تکریت, وادی نخلہ, لیبا, نصیبین, دعوات, کریسرین, مقبرۃ النعمان, شیرز, صبور, حمات, حمس, بالبک, دیر رہب, حران تے دمشق. اے 19 منزلہ تے سید زادیاں تے سید رولینی ہوئے. تیری آنکھاں چ ایک قطرہ بھی آنسو آ گیا تے تیری بخشش دی دلیل بن جائے گا حسین دی خاطر. اور میں او 19 منزلہ ویک کے آیا اکھی اونا ہی چون.
ایک منزل پڑھنا چاہنا پہلی اور دیکھنا بھی تو کی کرنا ہے ادنا سنو درود پر نبی ذات پہ سارے پڑھو درود میں نے یاد نہیں رہنا شاہ جی چونکہ میں بخاری سید ہاں امام زین العابدین دی اولاد چاہاں میرا دل کرتا ہے کہ ایک اپنے بابے دی شان تیرے سامنے فکرہ بول دیا جے تیری طبیعت ٹھیک ہوئے دے میں دمشق دا قید خانہ ویکھے ہے جتھے بیبیاں دن دے ٹائم قید ہوں دیاں تے بار دروازے ہوتے سید زین العابدین گل وچ توک ہاتھ وچ کڑیاں تے پیریں وچ بیڑیاں پا کے سارا دن حسرت دی تصویر بن کے جنہوں اس بولی دی سمجھ نہیں ہونی کسے دی نہیں ہونی بیٹھا دا سید قید خانے دے بار انہوں تھے بی بی سکینہ دی قبر ہے گل سن سال پورا تین یاد رہے گی ایک شکاری انہیں نایاب ہرن دے بچے دا شکار کیتا جنگلی چوں وہ ہرن نایاب سی تے دلی سوچ دا چالی یزید نو توفہ دینا وہ میں نو انعام دے گا تے میرے دن ٹھیک لنگ جان گے میری گل دی سمجھ آ رہی ہے شکاری نے شکار کر لے نایاب ہرن دا بچہ اے لے کے ڈور پیا یزید دے دربار تے دلی سوچ دے پیا اے یزید نو انعام دیاں گا نا توفے ہی دیاں گا وہ میں نو کوئی انعام دے گا اے ہن بچہ لے کے ٹریا جاندہ ہے تے مگر دی ماں ہرنی چاں چاں کر دی جاندی ہے اے لے کے تے اس بوئے گو لنگیا جتھے حسین دا پتر بیٹھا سی میرے کہا تھک گیا ہو بس کر پھر صحیح جو رہن دی تھکے ہو نا تھوڑا موڑ نہیں نظر آمدہ گیا دروازے آگے بیٹھا جائیں کولوں لنگے آئے او ہرنی نے گور نال ویکھیا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پوترے دو ترینوں انج ویکھ کے کہن لگی اے میرا بچہ لئی جاندہ ہے تے تو اے حسین دا پتر ہے چھیتی بوڑی وے طبیبہ جنہوں اگوں دا پڑھو چھیتی بوڑی وے طبیبہ تین دے میں مر گئی جائے نہیں گل کی تھی اے زبان جانورہ دی سمجھن والا خاندان امام زین العابدین نے شکاری نو ویکھ کے کیا تال اوریا وہ آکڑیا سی آنجن بچہ چکیا تو قریبہ کہندہ کی ہے آپ نے کہا کیوں چکیا ہی کیوں پھڑائی ہے نو یہ دی مار ہوں دی جاندی ہے وہ کہندہ ہے میں غریب 3 گھنٹے نسیاں جنگل ہی تے انہوں قابو کیتا ہے تے اے میں جا کے یزید نو گفٹ دیاں گا یا او دے کسے سردار نو تے او میں نو 2 پیسے دے گا میرا وقت سر جائے گا انہیں نال تے میں جا رہے ہیں اگوں علی دا پوترا کہندہ ہے جے میں تینوں کماں چھاڑ دے جے کرسی آلے چو ایک دا بھی ہاتھ کھڑا ہو گیا تو سمجھا کہ بھی مانی بیٹھے ہو میرے مولا نے فرمایا اگر میں کہہ دیا چھڑ دے مجھے جملہ سننا آ جے انج ویکھ کے کہندہ کہہ دی تیرے چہرے دا نور دستا ہے بھی تو شامیاں وچوں نہیں تیرے چہرے دا نور دستا ہے کہ تو شامیاں کوفیاں وچوں نہیں تیرے چہرے ہیں کہہ دی میں نہیں پتا تو کون ہے میں نہیں پتا تیرا جرم کی ہے لیکن تیرے چہرے دی چمک دستی ہے بھی تو اینا وچوں نہیں تو چونکہ میں نو کیا چھڑ دے اے اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین کہنے لگا اے قیدی میں چھڑ دیتا وہ ہرنی نے تھینک یو کیا وہ بچا لے کے ٹر گئی اے اپنا دامن چاڑ کے تے ٹر پیا اجے 3 قدم ٹریا تے بطول دا پوترا کہندا روک وطال واپس موڑ اورا اے ہن سڑیا تے اگے کہندا ہن کی آکھ نہیں ہن کی آکھ نہیں فرمایا میرے آنکھیں لگ کے چھڈی انعام نہیں ہو لینا ایسے انعام دی تے قیمت چاہیے تیرے کول جے تینوں لطف آوے یہ کو بول کے کہندا تیرے ہاتھاں وچ کڑیاں نے تیرے پیراں وچ بیڑیاں نے تیرے گل وچ توک ہے بوجھا تیرا خالی ہے کی دیں گا فرمایا اورے آ تو مینوں جاندا نہیں ماں ہاضا اے کی ہے وہ کہندا کسی نے مکان بنایا تے ریت تے وٹیاں دا ڈھیر ہے فرمایا بک پر
ਤੇ ਸਮਝ ਗਿਆ ਤੇ ਮੇਰੇ ਲਸਾਂ ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਹੱਥ ਕੰਦੇ ਕਰਾਂ ਰੇਤ ਤੇ ਵਿੱਚ ਵੱਟੇ ਨੇ। ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਆਨਾ ਬੁੱਕ ਭਰ, ਇੱਕ ਵਾਰੀ ਸਮਾਨ ਲਾ ਕੇ ਚਾਹ ਸਾਹਿਬ ਮੁਸਕਰਾ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਬੁੱਕ ਭਰ। ਇਹਨੇ ਬੁੱਕ ਭਰਿਓ। ਅਲੀ ਦਾ ਲਾਲ ਕਹਿੰਦਾ ਇਹ ਜਲਸ ਬਹਿ ਜਾਓ, ਇਹ ਰੇਤ ਤੇ ਵੱਟਿਆਂ ਵਾਲਾ ਬੁੱਕ ਝੋਲੀ ਚ ਪਾ। ਉਹਦਾ ਕੈਦੀ ਕੈਸਾ ਤੂੰ, ਨਾਲੇ ਅੱਗੇ ਮੇਰੇ ਕੋਲ ਬੱਚਾ ਛਡਾਇਆ, ਹੁਣ ਮੇਰੇ ਕੋਲ ਗੰਦੀ ਰੇਤ ਤੇ ਵੱਟੇ ਚੁਕਾਏ ਨਹੀਂ ਤੇ ਹੁਣ ਇਹਨੇ ਝੋਲੀ ਚ ਪਾ ਲਿਆ। ਐਸ ਫਿਕਰੇ ਜੋ ਤੂੰ ਪੀ ਸਮਝ ਗਿਆ ਤੇ ਮੇਰੀ ਵਿਆੜੀ ਚ ਆਉਣ ਦੀ ਕੀਮਤ ਮਿਲ ਜਾਏਗੀ ਮੈਨੂੰ। ਇੰਜ ਵੇਖ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਹੁਣ ਇੱਕ ਕੰਮ ਕਰ ਕਿ ਮੇਰਾ ਚਿਹਰਾ ਵੇਖ ਤੇ ਫਿਰ ਝੋਲੀ ਵੇਖ। ਉਹਨੇ ਕੱਪੜੇ ਪਾ, ਟੈਨਸ਼ਨ ਨਾ ਲੈ, ਜਿਹਦੇ ਕਹਿਣ ਤੇ ਰੱਬ ਨੇ ਹੀਰੇ ਬਣਾਇਆ ਸਨ, ਚੱਲ ਮੇਰੇ ਨਾਲ ਮੈਂ ਤੈਨੂੰ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਅੱਬਾ ਮੋੜ ਦਿਆਂ। ਤੂੰ ਗੌਸ ਦੀਆਂ ਕਰਾਮਤਾਂ ਪੜ੍ਹਦਾ, ਜਿਹੜਾ ਗੌਸ ਦਾ ਵੀ ਅੱਬਾ ਹੈ ਉਹਦੀ ਪੜ੍ਹਨ ਲੱਗਿਆ ਹਵਾਲੇ ਪੁੱਛਦਾ। ਤਵੱਜੋ। ਉਹਨੇ ਕਹਾ ਕਾਕਾ ਗੱਲ ਤੇ ਸਹੀ ਹੈ, ਸਹੀ ਹੈ। ਅੱਧੀ ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਹੈ, ਅੱਗੇ ਅੱਗੇ ਮਾਈ ਤੇ ਮਗਰ ਮਗਰ ਕਾਕਾ। ਜੇਲ੍ਹ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਖੜਾਇਆ। ਅਲੀ ਦਾ ਪੋਤਰਾ ਨਿਕਲਿਆ ਬਾਹਰ। ਬੀਬੀ ਕੀ ਕੰਮ ਹੈ? ਕਹਿੰਦੀ ਮੈਨੂੰ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ ਜੇ, ਇਹ ਮੁੰਡੇ ਨੂੰ ਕੋਈ ਕੰਮ ਹੈ। ਕਾਕਾ ਕੀ ਕੰਮ ਹੈ? ਮੁੰਡਾ ਅੱਜ ਵੇਖ ਕੇ ਕਹਿੰਦਾ ਇਹ ਕੱਲ ਹੀਰੇ ਤੁਸੀਂ ਬਣਾਇਆ ਸੀ? ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ, ਇਹ ਅੱਲਾ ਨੇ ਬਣਾਇਆ ਸੀ। ਫਰਮਾਇਆ ਤੇਰੇ ਕਹਿਣ ਤੇ ਬਣਾਇਆ ਸਾਨੂੰ? ਹੁਣ ਅਲੀ ਦਾ ਪੋਤਰਾ ਕਿ ਹਾਂ। ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਤੇਰੇ ਪਿਆਰ ਚ ਮੇਰਾ ਅੱਬਾ ਯਜ਼ੀਦ ਨੇ ਮਾਰਤਾ, ਉਹਨੂੰ ਕਹਿ ਕੇ ਮੇਰਾ ਅੱਬਾ ਤੇ ਜ਼ਿੰਦਾ ਕਰ ਦੇ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਨ लगे चल मेरे नाल। आ गए कब्रस्तान पैर दी मार के ठोकर किया कुम बिस्मिल्लाह। ये उठया वेख के तो रोन लग गया। आपने फरमाया नवी जिंदगी मिल गई, रोया क्यों है? उन्हें कहा यजीद सवेरे फिर मार देगा। ताकत वेखो इस खानदान की, हर करामत फिट होंदी है गौस दे नाल। ये दादकियां ते नानकियां कोलों सिखियां ने गौस ने करामतां। तवज्जो। फरमाया किन्ने बंदे हो कर दे? उन्हें कहा जी तीन ही, ए बीवी ते बच्चा ते मैं। फरमाया अखा बंद करके मेरा कपड़ा पकड़ो साफे दा, अखा खोल। ना वो मुल्क है, ना वो वतन है, ना वो इलाका है, नवा ही शहर नवा इलाका। कन चवाई मौज कर, सारी उम्र यजीद लभदा रहे। इस लिए अल्लाह हजरत ने कहा सी आज ले उनकी बना, आज मदद कल ना मानेंगे क़यामत में अगर मान गया। मेरे दोस्त ये खानदान ही वखरा है, ये खानदान ही वखरा है। खुदा दी कसम इन्हां दी कदी कबरां जाके इराक ते शाम च वेख, जिस एक सैयद दी कबर इत्थे आ, एक दी पहाड़ दी चोटी ते आ, एक दी औस गार च, एक दी औस कब्रस्तान च। जिथे जिथे कोई लभ्या ओथे ओथे मार दिता गया। तेरे तक दीन सस्ता मिल गया, तेनू इस्लाम आसानी ना लभ गया। पुछ अली दे घराने कोलों जिन्हां ने कीमत दे के इस दीन नू तेरे तक पहुंचाया। बस हजूर काफ़ी है। अल्लाह ताला मेरी और तुहाडी हाज़री कबूल करे। वो मंजिला मैं नहीं पढ़िया जो कि मैनू घंटा सवा घंटा हो गया पढ़दे आ, तुसी थके हो, फिर गर्मी भी बड़ी है। अच्छा जी तकबीर, नाराए रिसालत, नाराए हैदरी। नसीर आखिर अदावत के भी कुछ आदाब होते हैं, किसी बीमार को जंजीर पहनाई नहीं जाती। बाबा जी ने एक गल काने च कीती है, चलो वही सुन ले। अल्लाह मुहम्मद चार यार हाजी, इधर तुहानू नहीं आउंदा? अल्लाह मुहम्मद। मेरे बेटे गल सुन, कसम रब दी मैनू कोई नहीं सही जानदा। मैं खाजा दे लड्डू पड़े, हालां मैं कादरी हाँ, ते दुनिया च मेरे ढोल बज गया। मैं 10 मिनट लग जाएंगे, थक तो नहीं जाते। इंडिया गया, इंडिया दिल्ली पहली रात गुजारी। मेरे नाल एक मेरा अकीदतमंद सी, मोहसन समुंदरी दा, जमात अहल सुन्नत दा सदर है। वो मैनू रात नूं कहंदा बाबा जी सवेरे कित्थे सलाम करन जाना या की करना है? मैं आख्या यार मेरे घर तो नेड़े आ बाबा फरीद दा दरबार है, ते इत्थे फरीद दा भी पीर है। बोलो तो सही यार,
تے میرا دل کردا ہے سویرے دن چڑھے خواجہ خواجگان قطب الدین بختیار کاکی سرکار دے آستانے تے چلیے. وہ کہنا ٹھیک ہے جی. سویرے ہندو آیا ڈرائیور او دا نا سی اجے کمار پرکاٹھی. وہ میں انہوں کیا اجے خواجہ قطب الدین بختیار کاکی کا مزار جانتا ہے؟ وہ میں نے کہندہ مہرولی. وہ میں کہا وہ کیا ہوتا ہے؟ کہندہ اس محلے کا نام مہرولی ہے جہاں خواجہ کی درگاہ ہے. اسی دربار آنے ہیں تو وہ کیا دینے سانو دونوں نے کار چ بٹھا لیا. اسی مہرولی پہنچے. گل مقامہ جہاں اندر داخل ہوئے نا کم از کم میرے فرید دے پیر دے دربار تے من 2 من گلاب دے پھول پہ ہون گے. گل جڑی میں تینوں سنانی ہو سنی غور نال. انج اسی مرشد چادر پا کے نا ایس پاسے میں کھلو گیا تے ایس پاسے کھلو گیا میرا ساتھی تے دعا لگ پہ منگن. ہن تو میرا چہرہ ویکھیں گا تے مزہ آئے گا. یکدم میری نظر سامنے ایک حجرے تے پئی دلی ہے جدے اتنے لکھیا سی حجرہ ایک گنجے شکر. حجرہ ایک گنجے شکر. میں کہا محسن کہ جی بابا. میں کہا ویکھو میرا پاک پتن والا بابا ایتھے بھی آ. وہ مینوں حیران ہو کے پوچھتا کتھے جے؟ میں کہا او دے چل دعا پھر منگاں گے پہلا ویکھیو اوتھے کی. اسی ہن دوویں ٹر پئے ہاں تے او حجرہ جویں اے نیلے تے سفید رنگ دا کرات لگی ہے نا اینی دور سی. ادھروں اسی آئے ہاں ادھروں 4 کڑیاں تے 4 منڈے دلی یونیورسٹی دے فیلاں کول نے تے او بھی مسلماناں دے او بھی ٹرے آوندے نے. ہن ساڈا کراس بالکل سوجرے دے گیڑ تے ہویا. ہن میرے کول صافا سی وہ جڑی انہاں تو اگے کڑی لگی سی نا وہ کہندی یا اٹ سیمز دیز 2 پرسن بلانگ ٹو پاکستان. ہن جنہاں نوں انگریزی آوندے تو سمجھ پیا. انہیں کہا بھی انج معلوم ہوندا ہے بھی یہ بیچارے دوویں ویکھی ترجمہ سمجھ گیا یہ دوویں پاکستانی. او تے ذہن سی مولوی نوں کیڑا آوندی ہے. یہ تو انہوں ویسے نہیں پتا بھی میں 37 سال کالج پڑھائی ہے. یہ پاکستانی نے اور جو ایتھے جاندی میں کہا یا یو آر سپیکنگ ٹروتھ تو سچ پیا. ڈو یو نو انگلش تو انگریزی آوندی ہے؟ ہن وہ اردو آتا ترجمہ میں پنجابی لگا کرنے. میں کہا میں تیرے جیسیاں شرلیاں نو 37 سال پڑھائی ہے. کہیں دی بابا جی آپ کہاں سے آئے؟ ہن میں پھنس گیا ہوتے. ویاڑی او شہر ہے اگر پشور جانتے پوچھے کدھر سے آیا. میں ایک بار تقریر کرنے واسطے گیا منگورا سوات. کدھر سے آیا مولوی؟ میں کہا وہ ویاڑی کیا؟ میں کہا اب برا بولنا. میں کہا میرے شہر نہ جنہ چر برا نہ لو لوگوں کو پتہ ہی نہیں لگتا. تے ایک کڑی دلی دی نو کیویں بیٹھدا پتہ لگنا ہے. میں کہا بیٹا ہم پاک پتن شریف کچھ ہی نہیں بول دے اور ملتان شریف کے بھیتر رہتے ہیں درمیان میں. ہون سوال ہونا ہے. وہ میں نے پوچھ دیے بابا جی کبھی آپ پاک پتن شریف گئے؟ آئے ہوئے حسرت. کبھی آپ پاک پتن شریف گئے؟ میں کہا کئی باری. بابا جی کی درگاہ گئے؟ میں کہا کئی باری. بابا جی کی درگاہ کے اندر گئے؟ اور نہیں تینو مزہ ہی نہیں آ رہا. میں کہا بیٹا کئی باری. کہندی بابا جی کی قبر کو ہاتھ لگایا؟ میں کہا کئی باری چومیا. کہندی پٹ فارورڈ یور ہینڈ بابا وانٹ ٹو کس یور ہینڈ. بابا ہاتھ اگے کر. اسی واری واری وہ ہاتھ چومیے جڑا فرید دی قبر نو لگا. ہون بڑے میرے پاک پتن دے ہر دور سلام ایتھے خسرو نظام جیا مرشد پن نوکر پانی. اے 4 یار لگا گنا. ایک پاک پتن دا بابا فرید, ایک ملتان دا بہاؤدین زکریہ ملتانی, ایک کوچ دا سرخ بخاری, ایک سیون دا لال شہباز کلندر. تصویر پھڑ جے بچ پا تقریر مک گئی. کنے کنے میں اے نہیں 4 یار. ایک فرید پاک پتن والے, ایک بہاؤدین زکریہ ملتان والے, ایک اوچ والے جلال الدین سرخ بخاری اور ایک سیون والا لال شہباز. نعرہ تکبیر, نعرہ رسالت, اللہ محمد شاہ اور حاجی خواجہ قطب فرید. چارے بیٹھے نے قلعے تے ملتان. آخری تے ایک نوجوان آ گیا
इंज चवां नूं वेख के कहंदा तुसी भी बजुर्ग हो। बाबा फरीद कहंदे ने क्यों खैर है? वो कहंदा मैं वेख्या जे एक बुजुर्ग ना है जमाल मुजर्रद ते ओ कड़ा बाल के ना अग दा ते तेल उत्ते रख के कहंदा जिन्ने कलंदरी लैनी आओ ते जेड़ा भी जांदा जुत्ती ला के भज जांदा उत्थे टिकदा कोई नहीं ते जे दरवेश हो ते जाओ ना जरा। बाबा साहब ने वेख्या गौस बावलक, गौस बावलक ने वेख्या जलालुद्दीन सुरख बखारी अल, उन्हां वेख्या कलंदर अल। आओ चलिए चारे टुर पे। मेरे तेरा मूड नहीं है समझ। ये चारे टुर पे इधर जमाल मुजर्रद अग दा कड़ा बाल के उत्ते तेल दा कड़ा रखे, ये आंदा पिया कलंदरी लै लो। इधरों ये चारे टुरे आउंदे ने, ओदी नजर पई ना जदों इंज ते कहंदा बच्चियो कलंदरी गई। एक बारी बोले कलंदरी, बच्चियो कलंदरी गई। जहां आए चारे करी इजले सूबे जो पहला उठे ही पाक पतन दा लाड़ा। ये हुण पुछदा है जमाल मुजर्रद ए बच्चियो किवें आया है? फरमाया बाबा जी कलंदरी लैनी है। फरमाया तेनू पता कड़ा च छाल मारनी। फरमाया तू सारियां नू यही समझा भी भजन वाली ने सारे। मेरे पाक पतन दे बाबा ने अपने जोड़े लाए इंज तैयार हो के जान लगे कड़ाए छाल मारन। जमाल मुजर्रद बा पकड़ के कहंदा बह जा बच्चिया तेरे नसीब विच कलंदरी नहीं जेड़ा तेरा बुआ लग जाएगा जल्दी होए। बाबा जी गिन को ज्ञात नहीं जे तुहाडे मरीज सारे बैठे मैं चेपी लाती उनको जाओ तवज्जो। फरीद पै गए हुण उठे ही ओचदा लाड़ा सुरख बखारी किवें आया बच्चिया? फरमाया कलंदरी लैनी। फरमाया बच्चिया छाल। फरमाया गया। फरमाया ना पुत्र तू नकवी सादात दी जादे तेरी नस्ल च कुतुब पैदा होने तेरे मुकद्दर च कलंदरी नहीं। हुण वारी आ गई गौस बावलक मुल्तानी दी। अगे होए जान लगे ना छाल मार बां फड़ के बेटा बह जा तेनू लोकी गौस बावलक कहणगे कलंदर नहीं। हुण वारी आई सेवन वाले दी जे मौज होए ते सुना। नाराए हैदरी, नाराए हैदरी, नाराए हैदरी। सुरख लिबास पाया मेरे सेवन दा लाड़ा। अच्छा ये ना ते दा उस्मान बाबा जी तुहाडे कोल आया ते पढ़ांगा कलंदर पूरा ये की है, लेकिन इत्थे मैं डंडी मार जाना। चलो ये खलोते ना ते एदी वारी आई ते अज ना आपने रक्स करना शुरू कर दिता। रक्स करना शुरू कर दिता। सुनो गौर नाल रक्स करना शुरू कर। फरमान के की कहने लगा इधर अख मला जमाल, अख मला जमाल मैं सैयद इब्ने सैयद। अख मला जमाल मैं सैयद इब्ने सैयद लगाऊं छाल मारन। अगर कियामत तक वाज ना मारेगा तो सिर बाहर नहीं कटदा। इनू आंदे नहीं कलंदर। मैं दी तारीफ ही कर दिया इत्थे दस दिया ये सुरयानी ज़बान दा लफ्ज़ है। जदों सालिक तरक्की करके अल्लाह दे करीब होंदा है उन्हू सफेद जाम पिलाया जाता है ये सालक बनता है। जिन्हू सुर्ख पिलाया जाए ये मजजूब बनता है ते जेड़ा दोवें पी जाए इनू कलंदर आंदे ने। बोलते सी सरकार ने मारी छाल विच। हुण मैं की दसां किताबां च किन्ने साल लिखे अखीर वाज मार के क्या पुत्र आ जाए बाहर। इंज सिर बाहर कढ़िया। फरमाया बह जा थले। गल विचों एक मनकियां तिन्ना दा हार कढ़िया। फरमाया ओए अज तो बाद अगे सिर्फ कलंदर अज लाल कलंदर हो गए। एदे विच तीन पत्थर नहीं एक पत्थर ज़ैनुल आबिदीन दे गल दा ही, दूजा पत्थर काबे दे दीवार दा ही ते तीजा पत्थर कलंदरी दी निशानी है। ये जब दुनिया च टुर जाए ते तेरे दरवाजे ते चमकदे रहने चाहिए। बोलिया नहीं तू। और सुन
ऐ तस्बीह दे के जा रही हो तो सुता होएगा तो तस्बीह खुद चलेगी। ऐ प्याला ही जाम अली दे हथ दा, ਇਹਦੇ ਵਿੱਚ ਪਾਣੀ ਤੂੰ ਪੀ ਸਕਦਾ ਹੈ, ਕੋਈ ਹੋਰ ਪੀਵੇਗਾ ਤੇ ਕਰੰਟ ਲੱਗੇਗਾ। ਇਹਨੂੰ ਕਲੰਦਰ ਆਂਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਦੇ ਬੰਦਿਆ ਤੈਨੂੰ ਇੱਕ ਨਸੀਹਤ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਜਾਣ ਤੋਂ ਪਹਿਲੇ, ਅੱਜ ਕੱਲ ਮੌਸਮ ਫਲਾਂ ਦਾ, ਸੇਬ ਦਾ। ਇੱਕ ਮਿੰਟ ਸਿਰਫ, ਸੇਬ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਕਾਕਾ ਨਾਲ ਲੈ ਕੇ ਮੰਡੀ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਚਲਾ ਜਾ ਤੇ 2 ਸੇਬ ਗਲੇ ਪਏ ਹੋਣ ਤੇ ਉਹ ਸੇਬ ਕਾਕਾ ਚੁੱਕ ਲੇਗਾ। बोलो सही, बोलो नहीं, अंदर चला जाएगा। अंदर जगह यार एक पेटी सेबां दी दे, हुण उतों फट्टे खुचे, उतली तय सही है, थले दी भी सही है, थले वाली सह च 2 गले ने। वो ये की है? मंडी वाला कहेगा नखरे ना कर, पिछों लग के आए ने, मैं नहीं लाए। जे ले जाने नहीं ते ए नाल जाणगे, ले जाने नहीं ते ए नाल, मैं फिक्रा मेरा तू पी जाना, ले जाने नहीं ते ए नाल जान गए, पिछों लग के आए ने। क़यामत का दिन होएगा, मेरे महबूब नबी नू अल्लाह कहेगा सोना दाता हजवेरी दे दे, गौस दे दे, मोइनुद्दीन अजमेरी दे दे, नौशोसान पाली दे दे, मेरे मौला मेरे हबीब ऐ दे दे, ऐ वली दे दे, ऐ वली दे दे। मेरा नबी कहेगा आखिरी फिक्रा, परवरदिगार लै लै मैं कदों इनकार करना, पर मैं इन्हां दा की करा जेड़े नाल लग के आए ने। और किसी पेटी च लग जाए, और कमलिया तरक्की आया, किसी पेटी च लग जा, गलिया होया किसी पेटी च लग जा। असर दी नमाज दा वक्त है, पानी दूर है, मैनू पेशाब आया, वुजू है, ते मैं सोचदा यार चल जल्दी जल्दी 4 फर्ज पढ़ लवां फिर सही, ते मेरी हो गई है। ते जे एक कतरा बाहर आ जाए, जिन्ना चिर वेचे हो जाती है। पता नहीं मैं की पढ़िया, जदों बाहर निकल जाती तो प्रीतियों किसी पेटी च वड़ जा, नक्शबंदियां दी पेटी, सोहरवर्दियां दी पेटी, चिश्तियां दी पेटी, कादरियां दी पेटी, नुशाइयां दी पेटी, वैसियां दी पेटी, किसी पेटी च वड़ जा, तेरा मुल पै जाएगा। गलिया बाहर रवेगा, पटा पा लिया गाले चो, पटे वाले कुत्ते नू मारन दी सजा भी 6 महीने आ, गल च किसी का पटा पा लिया। और इसे पटे नू आला हजरत ने कहा सी आज ले उनकी पना, आज मदद मांग उनसे, कल न मानेंगे क़यामत में। अगर मान गया ये दोबारा वसदा रहे बाबे मामदीन दा, और ये दोबारा वसदा रहे मुर्शदां दा। इन्हां इन्हीं दिन मेरे वर्गे नलैक नू सुनिया, और तुसी हुण तुहाडे कोल पुछांगा कुछ लुत्फ आया या बोर हो के चले हो? जिउंदे रहो, वसदे रहो। बोलो बोलो लाल कलंदर